الحمدللہ رب العالمین، اہل سنت دے عقائد و نظریات اوہی نیں جو اہل سنت دے صدیاں توں چلے آؤندے۔ اسی اوہدے تے ہی کاربند ہاں اور ایہہ عقیدہ رکھنے ہاں، اہل سنت کا ہے بیڑا پار، اصحاب حضور نجم ہیں اور ناؤ ہے عترت رسول اللہ۔ مگر اج 10 محرم دا دن، اگے تساں بات سن لئی، میں اپنا اعلامیہ وی تہانوں سنا دتا، دوبارہ پنجابی وچ ترجمہ مختصر کر کے دس رہیا۔ جیہڑا حضور دے اک صحابی دے بارے وی غلط جملہ بولے، اوہ اہل سنت توں خارج ہے۔ اہل سنت دا عقیدہ ہے ہر صحابی نبی، بولو جی، میں اگے سلام یا حسین آکھیا جی، ایویں تے وی بولنا جی۔ ہر صحابی نبی، بولو بولو، ہر صحابی نبی۔